رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه الطاهرين أما بعد فقد قال الله تعالى وتبارك وتعالى في القرآن المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما پڑھیے الصلاۃ سارے بھائی پڑھو الصلاۃ پڑھیے الصلاۃ والسلام علیک یا بھائی صاحب کوئی ونگار کٹن آئے ہو یا کوئی ذکر کرن کران آئے درود شریف پڑھو بھائی لوگو تسی بادشاہ لوگو میں آنا درود پڑھو تسی سجیو کھبی ویکھی ہوں دیو مون نال پڑھنا جے اکھا نال تو نہیں نہ پڑھنا پڑھو سارے الصلاۃ ملدائے سکون دل نو پنج تن دی سنا کر کے پنج سکون ملدہ ہے ہاں مل کے جنہ نہ ہوندے نے لفظوں پڑھ لین ضروری نہیں ہوندہ بے مولوی صاحب یا کوئی سید صاحب ہی پڑھن سارے پڑھ لین آل رسول سارے نو مندے پڑھیے ملدائے سکون دل نو پنج تن دی سنا کر کے پنج تن نے رجا چھڑیا ہر
ہر چیز عطا پڑھیے پنج تن نے رجا چھڈیا ملدا اے سکون دل نو پنج تن دی سنا کر کے پنج تن نے رجا چھڈیا ہر چیز عطا کر کے پنج تن نے رجا چھڈیا پڑھیے پنج تن نے رجا چھڈیا ہر چیز جڑے جڑے رجے نے پڑھیے پنج تن نے رجا چھڈیا بغیر اجازت دے جبریل بھی نہیں لنگھتے بغیر اجازت دے جبریل بھی نہیں لنگھتے سیدہ تیری نسبت تے پردے دا حیا کر کے سیدہ تیری نسبت تے پردے دا بے دم یہی تو پانچ ہیں مقصود کائنات خیر النساء مرتضی مصطفیٰ حسین و حسن پنج تن نے رجا چھڈیا ہر چیز عطا کر کے ملدا اے سکون دل نو پنج تن دی سنا کر کے ملدا اے سکون دل نو کریم کائنات دی حمد و ثنا تو بعد نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی ذات مبارکہ تے ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد واجب التعظیم جتنے بھی آج دی عرس شریف دی اس محفل پاک آپ تشریف لے آئے نے اللہ کریم سب دی حاضری قبول فرمائے دربار میاں محمد اسماعیل صاحب گاؤں لکھیا اتھے تسی اور میں حاضر ہاں میاں مبشر حسن صاحب آج دی خوبصورت محفل پاک دے بانی نے میاں اسماعیل عرف مٹھو صاحب زیر نگرانی انہاں دی محفل پاک انعقاد پذیر ہے باقی میاں صاحب جتنے برادران نے اور انہاں دی فیملی دے لوگ نے اللہ صاحب نو اجر عطا فرمائے مختصر اور چند گزارشات میں عرض کر کے دعائے خیر کر دے سا یا جے اگر تسی یہ محفل دا سلسلہ چلانا ہویا تو تھوڑی مرضی انہاں میں ایک موضوع دس ہے
میں او دے اتے ہی چاہتا کلمات عرض کر کے کوشش کرانگا کہ حق بیانی دی اللہ من توفیق دے وے اور میں آپ نو صحیح رسول اللہ دے دین دی تبلیغ کر سکا۔ آل رسول دا ذکر میں بندیاں نہ ہر کوئی کر سکتا ہے نہ ہر کوئی کروا سکتا ہے۔ نبی پاک دیاں پتران دا ذکر کرنا ہوئے تو خون حلال دا چاہیے، کیونکہ ناپاک لوگ پاکاں دا ذکر بھائی صاحب سمجھ رہے ہو گل ناپاک بندہ رسول اللہ دیاں پتران دا ذکر کر سکتا تو جڑے حلال نے خون حلال ہے ظاہری اعمال تے انہاں دے کوئی اگے پیچھے ہو جان تو ایک اللہ دا امر ہے یا انسان دا فطرتی تقاضا ہے، لیکن ہوئے حلال زیادہ تے نبی پاک دیاں پتران دا ذکر ان دے سامنے کیتا جائے تے وہ مچل جاتا ہے۔ ہوئے حرام زیادہ سجدے پامیں پانچ نمازاں دے پہ کرے تہجد بھی پڑھے علی دیاں پتران تے نبی دیاں پتران دا ذکر آ جاوے تے ان دے متھے تے واٹ آ جائے نام دی نماز قبول ہے نہ ان دا کوئی عبادت قبول ہے، سکیاں ٹکراں جنیاں مرضی مار دیں رات ماردہ رہے رب نو دی کسے نماز دی کوئی لوڑ۔ علماء فرماندے نے بندہ روزے دی حالت چوئے کعبہ شریف دا طواف کردہ ہوئے، توجہ ہے بھائی صاحب مسئلہ سن لو، روزے دی حالت چوئے کعبہ شریف دا طواف کردہ ہوئے خانہ کعبہ شریف دے نال جڑا وہ کپڑا ہے غلاف کعبہ ان دے نال چمڑے آیا ہوئے اس جگہ ہوتے ہو دی جان نکل جائے۔ علماء فرماندے نے ان دے دل چ رسول اللہ دی آل دا بغض ہوئے، اس تھان تے مرے آیا بندہ بھی جنت چ جا سکدا، نبی دی آل دا بغض ہوئے تے کعبے دے نال لپٹیا بھی مر جاوے تے جہنمی ہے، او دیو عبادت اللہ نہیں قبول کرتا۔ اے مسئلہ ہے بھائی صاحب شرع شریف دا تواڈی بارگاہ چرچ کر گناہگار ہوئے بد کردار ہوئے گندہ ہوئے تو انسان کے اپنے اعمال نے غلطیاں کتائیاں ہو جاندیاں، لیکن وہ دے دل وچ ایمان ہوئے سینے اور وہ اگر کوئی گناہ کرے تو وہ دے مایوسی ہوئے تو اللہ دی بارگاہ جو توبہ کرے معافی منگے گناہگار ہوئے لیکن دل وچ نبی دیاں یاراں دا بھی پیار ہوئے تو پنجاں باراں دا بھی پیار ہوئے۔ اس نے بارے حضور نے ارشاد فرمایا ہے شفاعتی لأہل الکبائر من امتی، یہ حدیث پاک مدینہ شریف اللہ تعالیٰ میں بار بار لے جائے، رسول اللہ دے روزہ اقدس دے نال حضور دی جڑی جتھے سرکار خطبہ ارشاد فرماندے ہیں ممبر مبارک او دے نال والے گیٹ دوتے حدیث اج بھی لکھی کہ رسول اللہ فرمایا وڈیاں وڈیاں گناہگاراں دی شفاعت میں اپنے ذمہ لئی ہے، انہاں دی شفاعت میں کراواں گا۔ اگر بھائی صاحب وہ گناہگار جڑے اعمال دے حوالے نال انہاں کول کوئی غلطیاں کوتاہیاں ہوئیاں نے، عقیدہ ستھرا ہونا چاہیے، عقیدہ گندا ہویا تے نبی دی شفاعت دا بھی حقدار نہیں ہوئے گا۔ نبی دی آل دے متعلق بھی عقیدہ صاف ہونا چاہیے تے نبی دے یاراں دے متعلق بھی عقیدہ صاف ہونا چاہیے۔ بھائی صاحب جے نبی نے یاراں نو منیا تے پھر نبی دی آل تو انو ایکسیپٹ کرے گی، نبی دی آل نو منیا ہوئے تے تا نبی نے یاراں تو انو ایکسیپٹ کر جی میں حضور دے صحابہ نبی دی آل نو منیا تے نبی دے آل نے حضور دے صحابہ نو منیا، سانو کوئی رشتہ انہاں نال قائم رکھنا چاہیے۔
بدعقیدگی دی لہرام ہو گئی ہے اور لوگ رسول اللہ دے دین تو دور ہوندے جا رہے ہیں اور لوگاں دے گھڑے گھڑائیاں گلاں سن کے اپنے دلیں چ بٹھائی جا رہے ہیں۔ لوگو ایک گل یاد کر لو، تسا مر جانا ہے، سارے آسا بھی مر جانا ہے، قبر اچ کسے سفارشی نہیں جی آنا، قبر اچ کوئی سفارشی نہیں ہونا، نہ کسے پیر نہ کسے مولوی نہ فقیر نہ درویش، اکو اپنی ذات ہوڑی ہیں کلی تے اپنے اعمال دا حساب آپ دینا جے۔ آج کسے مولوی تے ذاکر پیچھے لگ کے اپنے ایمان دا سودا نہ کر، قرآن اور حدیث تے کھڑا ہو جا، جو قرآن نے فیصلہ کیتا ہے، جو نبی دے فرمان نے کیتا ہے، تاکہ قبر جدو جائیں تے مدینے والے تیری شفاعت آستے تیری حامی بھر لین اور تیرے تے اپنا فضل و کرم فرما دیں۔ تے جے تو آج اپنی مرضی نال تے کناں دیاں بولیاں تے لگ گیا، کلو نہ بولیاں والے تے تیری نہ توتیاں والے تے تیری قبر چونا کو نہیں، اوتھے حساب تے اپنا آپ دینے۔ پھر اس دن آکڑ تھے مغروری سب مک جانی تیری، جس دن پاک محمد کیا ہے نہیں امت میری۔ انسان بڑھو، انسانیت دے تقاضے بھولو نا، جو نبی نے فرمایا وہ دیتے کھڑے ہو جاؤ، جو نبی دی آل نے کردار اپنایا اس کردار میں اپناؤ، جو نبی دے صحابہ کردار دس گئے وہ دیتے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ۔ قرآن نہیں رہا دسیا، قرآن کہہ رہے ہیں، جے اگر قرآن کہہ رہے ہیں قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى، تے قرآن بھی آکھے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ۔ وہ آیت سارے انہوں نظر آئی ہے، اس آیت تے کسے دا دھیان نہیں آیا۔ اگر نبی دی آل دی مودت دا ہونا ضروری ہے تو نبی دے صحابہ دی محبت دا ہونا بھی ضروری ہے، اور اگر نبی دے صحابہ دی محبت ضروری ہے تو نبی دی آل دی مودت بھی ضروری ہے۔ کسے ایک گھر تو بغیر گزارا، الو دے پٹھے اکٹھے ہو گئے نے روزانہ اکٹھے ہو کے کوئی کسے نو گل سنا دا ہے، کوئی کسے نو گل سنا دا ہے، کوئی کسے کے پیچھے ٹورے ہے، کوئی کسے پیچھے ٹورے ہے۔ قرآن کیوں نہ پڑھ دے مرو تسی؟ قرآن دی آیت نہیں پڑھنی ہوندی، تاریخ دی کتاباں کے دھریں تو سا جی تاریخ آپ دیئے، وہ تاریخ لکھنا رہا کون ہے جی فلاں ہے، میں کیا ہو دیتے کیوں نے کھلوندہ جڑی رب آپ لکھ کے گلی ہے۔ تاریخ لکھنا رہے لانتی پیچھے لگا ہے، اس رب غفور الرحیم جڑی اپنے حبیب دے سینے تے اتاری ہے لب نشرہ دے، وہ دیتے کھلو کھا۔ عجیب لوگ نے وہ کوئی اس گل تے سان روزانہ میسج ہوندے نے بندیاں دیاں گلاں سن کے ہے اکتا گئے، کنوں کی جواب دئیے ایڈے الو نے جھلے بندے نے پتہ ہی کوئی روزانہ روڑا پائے جی نبی دی ایک دھی ہے جی تسی دوجیاں دیاں دا جواب دیو۔ اوے الوہ قرآن پڑھ چھڑ دے مولویاں تے چھڑ دے ذاکران قرآن پڑھ۔ قرآن اندر یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن۔ جدوں قرآن پہ آندہ ایک تو زیادہ نے تین تکلیف کی ایک تو زیادہ مننا۔ قرآن پڑھنا کو نہیں مسائل لے کے آئے اندر جی مولوی صاحب دسو جی پیر صاحب ہمیں ذہن کھپان دینے اپنا بھی تگلے دا۔ قرآن پہ آندہ بے ایک نہیں ایک تو چوکھیاں۔ او مولوی الو کیڑا ہے، او کیڑا الو ذاکر ہے جڑا آندہ میں ایک مننا تے دوجیاں نہیں مننا۔ بول دینو بھائی صاحبہ اوہ حوصلے نال سبحان اللہ تے اندروں میں پتہ لگے میں قبرستان اچنی جاگ دیاں بندیاں بیٹھا ہے۔ تُسی اپنی ڈیوٹی تے کر دے رہے ہو، میں تو مڑ جڑیاں کرنی ہیں سننی ہی ہے نا، سن کے جے وال لگے تے بولے رہے ہو سبحان اللہ چھڑو۔ بھائی صاحب بندے تو نہیں پتہ ہے ظالم لوگ نے نہ کی کیتا ہے دین نہ بڑا کھلواڑ کیتا ہے نہ لوگ انہاں دی حقیقتاں چا کھولیے نا تے تُسی سلام دعا تے بڑی دور ہے، جیڑی گلی چوئے لاگ جان تُسی اس گلی چو لگنا میں پسند نہ جدے گندے لوگ نے جنہاں رسول اللہ دے دین دا حلیہ بھی گاڑت دی کوشش کی۔ بھائی صاحب میں نے دسو میں تقریر کرن آیا میں کوئی نہ فیس تک نہیں مکائی نہ میں بندے کو اپنے انج نال تیار کر کے لے آتے ہیں تُسی میرے تے ویلاں دے وے تاکہ دوجے ویک کے میں دین۔ میں کہ ہر روز اس علاقے چونا کدی کو بندہ اس گل دی یا کوئی یہ چدس سے کسے کو کدی پیسے منگے توجہ ہے بھائی صاحب۔
کوئی مائی دا لال جتنا چر ہے 2 4 5 سال سن تقریرہ کر دے ہو گئے کوئی مائی دا لال ثابت ہی نہیں کر سکتا کہ کسی نہ کیا ہوئے بھائی انہیں دیویں گا تیا مانگا اے سنی انجی بڑے پیار آئے نے انجی منگڑ تو بات دے چھڑ دے نے منگڑے دی لوڑ کیڑی تے نالے اس رب کو منگنا چاہی دے جڑا سارے اللہ رازے کے جڑا سارے رزق دے رہا بندیاں کی دینا ہوتا وہ اللہ ہی بندیاں نو ایک ذریعہ بڑھاتا ہے رب ہی بندیاں نو ہدایت دیندہ ہے تو بندے مدد کر دیں بندیاں دی وہ اللہ دی طرف ہوئی امر ہوتا بندیاں کو مانگ کے کی کرنا ہے رب اپنے کو مانگی یا پھر اللہ سونا وسیلے بناوے گا تے ہیلا سی کر دے رہا گے اللہ وسیلے بنائی رکھ تجھے پیسے واسطے 5,000 واسطے یا 10,000 واسطے یا 15,000 واسطے چوکھے سانوں کو بندے پیسے جے چھڑن تے کو 40,000 دے چھڑ دا اس اے دو بات تے سنی فیس دین دے کوئی بولو تے صحیح ہاں جی یہ دیر پات کر کے جائیے تے اخیر 50,000 انج نارمل جی 15,000 یا 20,000 یا 25,000 انہی کو سنی خدمت کر دے تے جڑے نیڑے نیڑے دینے ہو کو 10-12,000 کر چھڑ انہی کر دے ہو وہ بولتے چھڑو گل کروں تو اڈے کو منگ دے پہ ہیں بھائی جب میری گل ہاں نہ جواب تے دیتی رکھو یہ کچھ ہی کر دے میرے تو وڈا کو بدبخت بندہ ہونا ہے جیڑا 10,000 واسطے قرآن دی آیتاں دا مفہوم غلط دا انداز جائے وہ 10,000 میں ساری زندگی کھانا ہے بول دے نو ہاں نبی پاک دی دین اور شریعت دے غلط مسائل آکے سٹیج تے ممبر رسول تے بے کے بیان کرنا ہونا 10,000 واسطے یا اس 20,000 واسطے یا اس 40,000 واسطے 40,000 صدا میرے ناڑ رہے اے اندر کو ایمان ہونا چاہیے اے بھی دھیان رکھو 40,000 صدا نہیں رانا قبر والی زندگی صدا رانی ہے تو رسول اللہ دا سامنا کرنا ہے اوے دین دے سی محتاج آ دین کسے دا بھی محتاج نہیں تے جیڑا دین نو مخلصانہ طریقے نال سینے نال لا کے حضور دے دین دی صحیح تبلیغ کردا ہے دین انہوں کدی نیویاں نہیں ہون دیتا باقی کہیں آئے تارے تے کہیں چڑھ دے بھی ویکھے تے جاٹے چلان دے بھی بندیاں ویکھے اس واسطے سانو اپنے ایمان دا سودا پیسیاں دی وجہ تو نہیں کرنا چاہی دا کیوں کریے اسی اپنے ایمان دا سودا جدوں قبر میری اپنی ہے حساب میں اپنا آپ دینا ہے میں رسول اللہ دی بارگاہ چکلیاں حاضر ہو رہے ہیں حضور اتھے میری شفاعت کرنی ہے جب میں صحیح ہویا تھی جدوں میرے کلے نہ سارا حساب کتاب ہونا ہے تو میں اپنی عقبت خراب کرنا آستے پیسے واسطے خراب کر لوں گا کدی بھی نہیں کروں گا جس دن میں نے محسوس ہویا بے کوئی پیسیاں نہ میرے ایمان نو خرید ہے اس دن اسی ممبر دے بانا چھڑ دے آگے اللہ دے فضل و کرم نہ تقریر کرنی چھڑ دے آگے گھر بہ جاؤں اور میں دعا کرنا مولا یہ عقیدے تے ماں تے باپ دی گود چجڑا عقیدہ سکھے اور پھر استادہ کو پڑھے اور یہ عقیدے تے کھلوتے ہیں یہ دیتے زندہ رکھی اور ساڑیاں نسلہ بھی عقائدے آلے سنت تے زندہ رکھی تاکہ قبر و حشر دی منزل ساڑھے آستے آسان ہو جاوے تو نبی دی بارگاہ سرخرو ہو جائیے اور او دیاڑا جس دن کوئی وادی گاٹی ہوئے اس تو بڑا موت نہ آ جائے میں اس واسطے تو انہیں گل کیتی ہے کہ قرآن پڑھو قرآن ایک ایک چیز کھول کیڑا مسئلہ ہے جڑا قرآن اس نے ہر کائنات دے ہر مسئلے دا جواب قرآن ہے بندے ہیں میں بے وقوف نے بندیاں نے سمجھ نہیں نے کدی قرآن پڑھے ہی نہیں میں انہوں دن کی دسا کل ایک بندے میں ویڈیو گل لیے اے کافلے آڑے آلی کہ میں وہ ویکھیے تو میں پیا نوا مولا اللہ ہی نہ لوگاں نو ہدایت عطا فرما کی کھلواڑے پہ کر دے تے اسی ایڈے کمڑے ہیں اپنی دھیاں بہناں نو گھروں کنا دیاں غیر محرمان آڑائیں کٹ چھڑی دے بجاؤ پتہ نہیں بندے بیبیاں تو ہی تانگ ہوندے نہ ہفتہ جان چھوٹ جائے گل سمجھ اچھ نہیں آئی قرآن آندہ ہے بے بی بی پردہ کار نبی دیاں بیویاں نبی دیاں بیٹیاں اور مومنین دیاں عورتانوں قرآن ایچ حکم آیا یدنین علیہن من جلابی بہن آیا عورت پردہ دار ہو جا تو صفت دے ہوتے اپنی دھیاں نو گھروں چار دیواری جو گھڑ کے تھے غیر محرمان اور سفر تک بھیج چھڑ دیو قرآن آندہ ہے جیڑی بی بی دا محرم نہیں ہو میرے گھارے چوی نہ آوے حج دی معافی
اور جیڑی بی بی رب دے گھارے چ نہیں جا سکتی بغیر محرم تو کسے دربار یا قافلے نال کیویں جا سکتی ہے؟ کیسے نو اجازت دیتی ہے؟ عورت گھر دا حسن ہے، گھر دا سنگھار ہے۔ اور میں بندیاں نانا جیڑی ٹافی تو پردہ لے جاوے او زمین تے ڈگ جائے تے مکھیاں بہ جان تے انہوں کو نہیں کھاتا بندہ بول دے نو اور کسے ٹافی تو پردہ لے جائے نا 2 روپیہ آئی تے او منجی تے چے رکھیے پاہمیں مکھی نامی بوے تے 2-4 منٹا بعد کسے گھر دے جی نہیں کھانی سیانے بندے سکنا نہیں اے دے تو کور لتھا سی جراثیم لگ گئے بولو تے صحیح تے جی دے اتے کور چڑھے آئے وہ بھاوے وچو مٹی دے ملا پئی تے بندے کھا لینی ہے کاٹ کے ویچتے نہیں نا بڑی جی اتے ہی آئی تو انہوں سمجھ نہیں پیا ہوں دا بجیڑی ٹافی دے اتو وہ دا کور لے جائے وہ دا پردہ لے جائے وہ دی قیمت کوئی نہیں جڑی 2 روپیہ دی انہوں کھانا آستے تیار کوئی نہیں ہے عورت تینوں کدوں سمجھ آئے گی تینوں اللہ پردے سے ڈھاپ کے رکھے ہے تینوں شان اور مقام دیتی ہے کہ با پردہ رہو پردے دے اندر رہو تاکہ تیرا رتبہ قائم رہے تیری عزت قائم رہے تو بے پردہ ہو کے بازار اچ گئی ہیں اپنی قیمت دا سودا کی تی بندیاں دی مرضی کی بھائی صاحب توجہ ہے کہ کوئی بولو تو صحیح دوان کیڑا صاحب سونگ گیا تُسی بول دے ہی نو بولو سبحان اللہ جی میں اس واسطے ساریاں گلاں پہ کرنا تُسی ڈیریاں ڈوریاں دے بندے اکٹھے ہوئے ہو تو توانوں یہ گلاں سمجھانیاں زیادہ ضروری توجہ ہے نا تے نالے دربار تے آئے بیٹھے ہو دربار آیا دے جڑے فقیر ہوندے نے انہاں دا ہی فیضان ہے اللہ والے دا وہ یہی فیض ہے ساری عمر دستے رہنے عورت با پردہ رہے اور پھر قرآن ایک نکتے نو اگر بندے سمجھ لیں نا قرآن کیا کیا ہے ازواجی کا و بناتی کا و نساء المؤمنین مومنین دیاں عورتاں کنہ دیاں بولو اپنے منہ نال کنہ دیاں عورتاں اے دا مطلب ہے جڑیاں مومنہ دیاں ہوئیاں با پردہ راسا جڑیاں بے پردگی اچ گئیاں اونا دے بندے ہی مومن نہیں رہے قرآن پہ دست جڑے پکے مومن ہوئے انہاں دیاں بیویاں با پردہ ہو سکتا جیڑے بندے مومنین دے درجے اتبار ہو گئے انہاں دیاں عورتیں بے پردہ نظر آن گیاں مومنہ دیاں عورتاں کدی بھی بے پردہ نظر نہیں آن قرآن کی گل ہی مومنہ دیاں عورتاں نال کی تھی بے ایمانہ دیاں عورتاں نال گل ہی نہیں مومنین دیاں عورتاں نال گل کہ مومنہ دیاں عورتاں پردہ کرن محبوب مومنہ دیاں عورتاں نو حکم دے دیو ایدہ مطلب ہے نبی دے صحابہ سارے مومن آئے بولو تے صحیح جنہ کلمہ حضور تے دورے پڑھے آتے انہاں مومنہ دی گل بھی ہوتی ہے اور حضور دی بیویاں دی الگ کائنات دی مومنین دی امامہ انہاں دی الگ گل ہوگی یہ بیٹیاں دی الگ پھر الگ قرآن دے ویچے مومنین دی عورتاں دا الگ انتخاب رب نے ذکر کیتا ہے ازواجی کا و بناتی کا بیویاں بیٹیاں اور عورتاں مومنین دیاں یہ دا مطلب ہے جنہ مومنین دی اللہ گل کر رہے ہیں اس دور دے صحابہ آئے جنہاں نو حضور صد کیا کہ قرآن دی آیت آگی جے لہذا اپنی بیویاں نو پردے دار کر لو 4 دیواری تو باہر نہ نکل دیا جائے بھائی صاحب سمجھ آئی گل تو ہر مومن دی بیڑ با پردہ ہوئے گی ہر مومن دی بیوی با پردہ ہوئے گی ہر مومن دی ماں با پردہ ہوئے گی توجہ ہے بھائی صاحب جیڑا مومنین دے درجے چبار ہویا انہاں دیاں ماما دیاں تے بہنا بیٹیاں بے پردہ ہون گیاں قرآن کہہ رہا ہے مومن ہو جاؤ اور مومن ہون دی پہلی دلیل ہے کہ اپنی ماما بہنا بیٹیاں با پردہ کر دیو سختی نہ حکم دیو کہ تسی قرآن دا انکار کر دیا ہو جس قرآن نے تو انہیں عزت دیتی ہے جس قرآن تو انہیں زندہ درگور ہونے تو بچایا ہے جس قرآن نے تو انہیں شرعی حقوق دیتے نے جس قرآن نے تو انہیں وراثت چوئی حق دیتے ہیں اس قرآن دی انکاری نہ کرو اس قرآن نو بھی سینے نہ لاؤ اس قرآن دے وچ لکھے فرمان نو بھی سینے نہ لاؤ بھائی جب سمجھ آگی گل کوئی نہ حضرت گناہ گار نہ بھائی صاحب توجہ ہے کہ کوئی نہ تاواستے ایک اور بھی گل کر لوا اور جے موڑے گل چھڑی گئی ہے تو میں تھا کہ تو انہوں گل دی صحیح سمجھ آ جائے سبحان اللہ
اے تسی گل بڑے غور نال سننا اس جملے نو جڑے بندے پرا منہ کر کے بیٹھے نے میرے ال منہ کر کے کان بھی میرے ال کر کے گل سنن بڑی گل قابل غور ہے حضرات گل قابل غور ہے سن لینا کوئی بندہ کسے کتاب یا کسے تاریخ دی کتاب یا کسے 5 روپیاں والی کتاب ایک لین ایسی لیا کہ مینچا بھی کھائے یا توانچا بھی کھائے کہ نبی پاک دی کسے تھی حکم آیا ہے پردے دا تے کسے انہوں نے بے پردہ ویکھیا ہوئے بھائی جی توجہ ہے کہ جے سیدہ زہرہ دے در دی گل کر دیو نا گھر دی تے اتھے تے میں عزرائیل نو بھی کنڈی کھڑکان دیاں ویکھے جے نبی دے ویڑے دی گل کر دیو تو اتھے تے جبریل بھی گردن جھکان دیاں بندیاں ویکھے رسول اللہ خود فرمان دے اتھے تے جبریل بھی گردن جھکا کے لنگ رہے اے نبی دے گھارے ایڈا پردہ تے جے مباہلہ دا دن آیا اگے نبی سجے ہاتھ مولا حسن کھبے مولا حسین ایک تھان تے نبی دا پیرے جتھے قدم حضور دے لگے نو دے اتے قدم سیدہ زہرہ دے تے سیدہ زہرہ دے قدمہ دے اتے قدم مولا علی دے کوئی بندہ ہے تے پوچھے یہ جی ترتیب نال کیوں سیدہ اٹھر دے جاندے آؤ اے نبی پاک تے نبی دے گھر والے ہو جواب آیا اس واسطے میرے قدم تے میری دھی نے رکھے ہے میری دھی دی قدم تے علی نے رکھے ہے کائنات نو پتہ لگ جائے ایڈا پردہ ہے کوئی قدمہ دے نشان نو ہی نہیں تک سکتا بھائی جی سمجھ آ رہی گل دی کوئی نہیں آ رہی گل اگلی سنو پھر کربلا گئے نے سید علی دیاں دیاں نال آئیاں علی دیاں نوہاں بھی نال آئیاں علی دیاں توجہ ہے خاندان دیاں علی دیاں اور رسول اللہ دے خاندان دیاں شہزادیاں ساریاں کربلا اج گئیاں سیدہ زینب پاک سیدہ ام کلثوم سیدہ شہربانو سیدہ ام رباب سیدہ سکینہ یہ ساریاں شہزادیاں نال آئیاں کہ کوئی نہ میں نو کوئی بندہ تاریخ دی کسے ایک کتاب دے ایک ورکے تے ایک تحریر ایسی لیا کے بکھائے رسول اللہ دیاں اینا شہزادیاں اور علی تے علی دیاں دھیاں نے علی دیاں دھیاں نے کربلا دی دھرتی تے 72 شہید ہوئے نے کنے 72 شہید ہوئے نے کسے ایک دی شہادت تے علی دیاں دیاں خیمے چبار نکل کے بے پردہ نظر آئیاں ہو توجہ ہے بھائی کسے دے گھر ایک مار جائے کسے نے ہوش نہیں رہا نہ ماما نو نہ بیڑا نو نہ پوپھیاں نو نہ چاچیاں نو جی ساڈا مر گیا جوان تے انہاں نو کسے شاید ہی ہوش نہیں رہا 10 دن دیاں نمازاں لنگ جاندیاں انہاں نو پتہ ہی نہیں ہوندا مسلے تے بھی کھلوڑا ہوش ہی نہیں پردہ تے پڑی بات دی گل انہاں فرائض بھی چھڑ دیندیاں ساری توجہ ہے بھائی صاحب اے علی دیاں دیاں آئیاں علی دیاں نو آئیاں علی اکبر شہید ہوئے نے سیدہ زینب سیدہ سکینہ سیدہ شہربانو سیدہ ام رباب انہاں شہزادیاں جو کوئی ایک ایسی شہزادی دا نام لے کے دس دیو یا کوئی کتاب بکھا دیو یا کسے بیان کیتا ہوئے بے اے واہ ویلا کر دیاں ہوئیاں ہوش و آواز کھو کے بے پردہ ہو کے خیمے چوئی بار قدم رکھیا ہوتا بس ساڑھا جوان شہید ہو گئے ایک خیمے دے اندر رہیاں خیمے ویچ رہیاں نے اور حسین پاک خود شہید ہوئے رہے تھے مڑوی یہ شہزادیاں باہر نہیں نکلی جے بھائی صاحب اثر دی نماز دا بیڑا ہویا تے اولے بھی مسلح تے کھلوتیاں نظر آئیاں مغرب دی دا بیڑا ہویا تے شہزادیاں اولے بھی کھلوتیاں مسلح تے نظر آئیاں نے عشاء دا بیڑا ہویا تے اولے بھی نماز مسلح تے کھلوتیاں نظر آئیاں نے جے تہجد دا بیڑا ہویا تے اولے بھی مسلح تے کھلوتیاں نظر آئیاں تو ساسا کی تو دین لئی دے پھر دے وہ نولوہاں کڑوں جنہاں نے پتہ ہی نہیں وضو کی میں کرنا توجہ ہے کوئی نا وہ بس یہ نہیں دس دیندے ہیں جی انج ہو گیا تے انج ہو گیا گل صحیح صحیح دس کھا میں بندیاں نانا امام زین العابدین جو ہتھاں دے وچ انہاں پایا ہے سنگڑ تے پیرے بیڑیاں پائیاں نے یہ سیدہ اپنی مرضی تو پائیاں بولو تے صحیح یار یہ پائیاں ہی نے تو دسو ایتے پولیس آ جائے تو اڈے پینڈا
تے مولوی صاحب آکھن جی اے نال دے تے پائیے نے کچھ صدا ہوئی ہے تے میں ذرا اپنی مرضی تو پانی ہے نا مینوں ہاتھ کڑی دیا جی ذرا میں دیہڑی ہاتھ کڑی پا کے رکھنا کوئی آندا ہے اے دا مطلب ہے جڑا مجبور ہوئے ہاتھ کڑیاں اون لگتی ہیں توجہ ہے نا ہاتھ کڑیاں لائیاں نے سیدہ نو انہاں یزیدیاں نے مجبور کر کے تے جے پیریں چونہ دی وچ جتیاں نکلیاں نے تے جدوں سید مدینے تو کربلا آئے نے کو میں نے ایک سید بھی کھائے جرا پیرو آنا ہوئے سید زیادہ دے پیریں جتیاں آئیاں تے جے اگاں لوائیاں انہوں نے یزیدیاں تے کیا سیدہ خوشی تو لائیاں بولو ہاتھ کڑیاں سیدہ اپنی مرضی تو لائیاں دربار ساری رات سیدہ زینب نو یزید کھلاری رکھے تو اپنی مرضی تو کھلوتی رہی بول دے نہیں جے جیل سیدہ نو بند کیتا گیا تو کیا وہ اپنی مرضی تو بند ہوئے نہیں جواب آئے گا نہیں شاہ جی مجبوری میں آکھا جڑیاں مجبوریاں ہیں وہ ساریاں اپنا لیاں جے تے جڑی ہونا کیتا ہے وہ ایک بھی نو کر دے مزہ تے دائے نا اذان ہوئے تے تیرا سر سجدے چوئے تے جے صبح چڑھے تے پڑھا قرآن پڑھدا نظر آئے کیونکہ حسین سجدے سر کٹایا نیزے تے پڑھ کے قرآن سنایا ہویا جیڑا کام سیدہ کیتا نہیں ہو تو سارے کر دے ہو جیڑا انہاں کو دھکے نال کروایا گیا ہے تے او اللہ دی رضا تے خاموش رہنے اوے ماں ایڈا پتر ہی کوئی نہ آیا دلیر جمع آیا جیڑا نبی دیاں پترہ نو قید کر جاوے تو نہ دی مرضی ہوئے آکے سی نہیں ہونا اے تے سید اللہ دی رضا تے راضی رہنے تے استقامت نال کھلوتے رہنے ورنہ ایک کمینہ آکے امام زین العابدین نو اس ازمان دی کوشش کی تھی میرے امام نے تریواری اللہ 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 کیا جدو تیسری ریکیاتی ہاتھ کڑیاں تے بیڑیاں ٹوٹ کے زمین تے گر گئیاں فرمایا اے کمینیاں تو نہیں جاندہ اسی کونا ساڑھے کو اللہ اتنی طاقت دیتی ہے اسی کائنات دیاں ساریاں بیڑیاں تے ہاتھ کڑیاں توڑن دی تے تلوان دی طاقت رکھنے اتھے خاموش اس واسطے آئے اللہ دی مرضی اللہ دی رضا تے راضی ہو کے کھلوتے آئے جیسا کرامت اڑا رستہ اختیار کرنا ہوئے دیا ٹوٹ کے سامنے نو پہی ہیں بھائی صاحب او کام کرو جڑے سیدہ اپنی مرضی تو نہیں کیتے او نہ کرو تے او کرو جڑے سید نیزے تے نوکتے بھی پڑھ چڑھ کے کر دے رہے سید حسین مرضی تو قرآن پڑھے ہے سن پڑھنا نہیں چاہیے سید حسین اپنی مرضی تو سجدہ کیتا ہے سن کر کسی یزیدی تو نہیں آکھے سجدہ کرو بولو حسین پاک نو کسی یزیدی آکھے قرآن پڑھو اپنی مرضی تو پڑھے ہیں تے سن او کرنا چاہیے جن دے وچ حسین دی مرضی او کر دیو اے ساڑھے چھوڑ ونگاں پائی بندے اوہ ونگاں بیبیاں پاندیاں نے بندیاں دا کام نہیں تو اڈی مہربانی قرآن اور مصطفیٰ دے فرمان نو تو دور نہ ہو جاؤ نبی دے میں نو کوئی ایک ماں دا پتر تاریخ تے 11 امام حسن عسکری تھا 12 امام مہدی آپ تشریف لے ہونے انہاں تو پہلا 11 امامت تا کوئی ایک امام بخا دے وے جی دے ہاتھ کھڑا کسے ویکھیا ہو میں مان لما میں ہونے پاس آئی تھا لے آوے کسے امام دا فرمان کٹ کے جی 11 امام میں چکے سے دا فرمان ہی نہ لبے تے تین کون آکھیا پا او کڑے جڑے وہ ہاتھ کڑی آئیں وہ یزید پوائیں آئیں تو ان دی سنت دے عمل کرتے اے بندے کمڑے ہوئے ودے نے پتہ نہیں کتھو دین لے ہو دے پہنے پھات کے وہ جی منیاں پوٹھیاں مار دے محرم آ جائے بیبیاں پیرو واڑی ہو جائے تو ان کی ہوئے جی ساڑھا محرم وہ کمڑیاں وہ نبی دیاں پترہ تے نبی دی آل کو اپنی مرضی تو جتیاں لائیں آئیں کیوں انج کر دیو تسی مرنا کوئی نہیں عجیب لوگ نہیں جس لئے گلی میں اندے نال چلی نہ پتہ ہے نہ کتاب پڑھی نہ ورکہ پھروڑیا نہ کسی کو بیٹھا نہ کھلوتا جیسے یہ دی گل سنی ہوتے تھی ٹور پہ بھائی صاحب توجہ ہوئی ہے کہ کوئی نہیں ہوئی اے میں دی تقریر تے تسی سن دے کوئی نو میں تو تانوں لمحے راہ پا دیتا جڑا اوکھا کہ ہن مڑ برداشت کرو ذرا حوصلے نہ سبحان اللہ آکھو جی انجے پاد موقع ہے ہن میں تہاڈی مرضی دی تقریر کرن لگا سبحان اللہ پھر کہہ دے
یہ بھی بھائی صاحب مجبوریاں نے تواڈی بارگاہ عرض کرنا تاکہ ساڈی نسل آنے والی جڑی ہے انہوں سمجھ لگ جائے بس کیڑے رات لگے ہیں اوے مرد ونگا نہیں پاندے مرد نہیں بیبیاں ونگا پاندیاں اے جدوں تواڈی کسی دی دشمنی ہوئے نا تے کوئی انہوں دھمکی چلائے تو پتہ ہے مڑ جواب کی دیندے نے دشمن اپنے نساں کو ونگا پائی ہیں بول لے نو اچھا اے گل اولے کرن دا کی مطلب ہے مردانگی دی علامت یہ ہے کہ مرد ونگا نہیں پاتا جی اے مردانگی دی علامت کسی رو للکارنا کہ میں بھائی پورا مرد ہاں آ جاؤ را پیڑے میں کو ونگا پائی ہیں یعنی کہ جڑا ونگا پا رہے وہ پورا مرد نہیں ہوتا تے جڑا پورا ہوئے وہ پاندہ نہیں او بلکہ اگلے نہیں ملواندہ ہے اندہ نا اے بیمیاں دا کام میں دراؤ نا کوئی راڑ جی بھائی صاحب توجہ ہوئی ہے کہ کوئی نہیں ہاں مڑ پیدل سفر کرتے ہیں توجہ ہے بھائی صاحب ساڑیاں بیبیاں بھی بندے بھی کدھے چل لے بی بی پاک دامن کسے فرمایا ہے بھی جاؤ کیس حکم دیتا دونوں بی بی پاک دامن تے ٹور کے جاؤ میں کہ تندہ سے عورت اپنے محرم تو بغیر حج واسطے نہیں جا سکتی اللہ معافی دیتی میرے گھر نامی جے تیرا محرم نہیں تھے میں تیری حج قبول نہیں کرنی گناہگاروں سے میرے گھر تامی جے تیرے نال تیرا محرم ہوئے تے جے نو تے تین معافی رب اس بی بی نو حج دی معافی دیتی ہے تے تین کون آکھیا پاک دامنہ تے جا کے ٹور کے جا بغیر محرم تے بول دے نو بھائی صاحبہ او کم کرو جڑے نبی دے دین جائز نے او نہ کرو جڑے بندیاں دے بنائے گئے نے اور دین داخل کر دیتے گئے ہرگز ایسا کم نہ کرو اللہ نے جواب نہیں دینا مرنا کوئی نہیں او تے کی حساب دینا جے رب تو اڈے کو پائی دا حساب لینا اوہ عورت کسے دربار تے بھی محرم تو بغیر نہیں جا سکتی جڑا تو اڈے پنڈے چھے کسے میڑے ٹھیڑے تے بی بی نہیں جا سکتی جو دا بڑی مجبوری ہوئے تے جائے عورت بازارچ بھی بغیر محرم تو نہیں جا سکتی عورت دا پیو مر جائے تو اپنے پیو دی قبر تے بھی بغیر محرم تو نہیں جا سکتی بھائی صاحب سمجھ آ رہی کہ نہیں او دا سکا بھیرا او دا شوہر مر جائے پھر بھی اگر او دا بھائی یا او دا چاچو یا او دا کوئی محرم رشتہ او دے نال نہ ہوئے تو او دی قبر تے بھی او نہیں جا سکتی ایڈی سختی نال پابندی ہے پردے دی عورت واسطے قرآن اور حدیث دے اتے کھڑے ہو جاؤ جی بھائی صاحب تقریر دی سمجھ آئیے کہ نہیں ہاں جی تو یا پھر جڑیاں میں تو اڑنا گلہ کی تھی انہوں نے جو کوئی ایک ثابت چکرے بے نبی دیاں دھیاں یا علی دیاں دھیاں کسے بے پردہ بیکھیاں ہونا یا محرم تو بغیر انہاں قدم سفر کیتا ہوئے تو ان پتہ ہے کہ مدینے ویچ رہے کہ سیدہ زینب پاک جنہوں اپنے نانے دے مزار تے جانا ہوں دا تکی میں جان دیا بولو پتہ ہے کسے 70 کنیزاں جرمٹ پایا ہوتا سے 70 کنیزاں ویچ سیدہ زینب کلی ہوندی ہے تے تا رات دے ہنیرے چ جاندیاں آئیاں اپنے نانے دے مزار تے جنہ دا دروازے دے نال مزار ہے کوئی غیر محرم دی آنکھ بھی نہ پہ جائے تے جے ایتھے بھی گل دی سمجھ نہیں ہوندی تے قیامت اڑے دیاڑے رب حکم نہیں دینا اہل معاشر اپنیاں نظراں نیویاں کرو کی ہوئے فرمایا میرے پاک محمد دی دھی دی سواری آ رہی ہے صلی اللہ علیہ وآلہ اجے تو نہیں سمجھ آیا عورت آستا کی پردہ ہے نبی دی دھی اتنا پردے دا اہتمام کیتا ہے کہ میدان حشر آئے تیاڑے 70,000 حوران دے جھرمٹے سید زادی دی سواری ہونی ہے پھر بھی رب دا حکم آئے گا سارے نظرہ نیمیاں کر لیں 70,000 بی بی ہوئے ویچ سواری ہوئے تو کو پتہ لگتا ہے 70,000 بندہ تھوڑا ہوتا 70,000 حورا انہاں دے جرمٹ دے درمیان سید ہزارہ پاک دی سواری تے اللہ فرما رہے آلِ معاشر نظرہ نیمیاں کرو تمام مخلوق خدا اپنیاں نظرہ اور گردنہ جھکا کے کھلوتی ہوئے گی کیوں میرے پاک نبی دی دی سواری آ رہی تاں واسطے سنی ماں دا پتر سکیدے نہ جی رہے نبی دے دل دا چین تے قرار
دے دل دا چین دے قرار فاطمہ نبی دے دل دا چین دے قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگھار فاطمہ مولا علی دے گھر دا سنگھار بھائی صاحب سمجھ لگی کہ کوئی نہیں لگی اے پنجتن دا گھرانا ہے جو دین سکھنا جے تے نہ دے کو سکھو تو جے اینا ساری زندگی پردہ کیتا ہے تو ساڑیاں دیاں ماما بہنا بیٹیاں نمی با پردہ رڑا اللہ سب دیاں نو پردے دی توفیق دے وے اور اس گندے دور دی اس جدید دور دی جدید سہولیات جڑیاں ساڑھے معاشرے نو بگاڑ رہی ہیں اللہ انہاں تو بچن دی توفیق عطا فرمائے اگر پانچ تن دے حکم تے کھلو گئے ہوئے نا تے مڑ جیڑا انہاں دے نا دا منگے ہوئے اللہ دیندہ بھی رس تے جے منگنا صدقہ پانچ تن پاک دا تے عمل ایک بھی پانچ تن پاک دی گلتے نہ کرنا مڑ اللہ دیندہ ہے بولو پانچ تن پاک کوئی قبول ہون دیں دیں تو اڈی دعا بھئی کام فیل ایک بھی ایسا نہیں کر دے جڑا پانچ تن دے گھرانے دی طرف ہوں ساڑھے واسطے حکم آیا ہے یہ انہاں کر کے بھی کھائے پھر صدقہ سارے ہی انہاں نہ منگی ہو بھائی صاحبہ ایک دن حضور بیٹھے ہے ایک بندہ آیا ہو سکیا جی میں بھوکھا بھی یہاں تو میرے کول کپڑے بھی کوئی نہیں توجہ ہے جناب یا رسول اللہ میں سنے ہیں جن قداؤں بھی نہ کوئی حاجت پوری ہوئے ہو نبی پاک دے دروازے تے آوے تے سنے ہیں یہ تو حاجت پوری ہو جاندی وَمَسَائِلَ فَلَا تَنْهَرْ وَلَا سَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَى توجہ ہے بھائی صاحب انما انا قاسم اللہ موتی اللہ نے محبوب نو قاسم بنایا ہے تقسیم کرنے والا تو میرے محبوب دی شان ہے میرے حضور نے فرمایا بہ جا کی چاہی دے اسے کہا جی کپڑے بھی چاہی دے تو روٹی بھی چاہی دے حضرت علی نے اپنی پاگ لائی بولو فن بلانا انجا اکھا ہے جی میں کشمیر انڈیا کو لینا اکھا ہویا تو سی جے صحیح بول دے ہوں دے تو انہوں بھی کسے پاسے گال لگ جانی ہے تو ساں بولنا چھڑ دیتا جی تو انجو عرشہ پلیٹ چرکی رکھائی لب گئے کچھ دینا نہیں پیا نہ کوئی محنت کرنی پہ تاں ایڈے سکون اچھو حضرت گرامی قدر حضرت علی پاگ لائی تو نہ کہ یا رسول اللہ میرے اللہ قبول کر لو انہاں پاگ چا دیتی فرمایا انہوں پیسے بھی چاہی دینے گھر کوئی راشن روشن آستے روٹی واسطے سارے صحابہ خموش حضرت سلمان حضور نے فرمایا سلمان جائے نہ لے جا تو سارے مدینے دیاں بدا رہے ہیں چن ذرا پھیرا دی باہ جس گروہی دی حاجت پوری ہوئے کر دے حالات اتنے سنجیدہ سان کہ پورے مدینے دے سارے گھرائیں جو حضرت سلمان اس سوالی نو لے کے پھر دے رہتے کسے گروہی روٹی نہ ملی تو انسانوں تو چار چار ٹائم دیاں پیاں لب دیاں تو مڑ بھی شکر نہیں کرتے تو ان پتہ ہے صحابہ غزوہ خندق دے موقع تے پیٹ تے پتھر بان کے تے خندق دے وچ غار کھود دے رہے خندق کھود دے رہے تو انہیں ایک واری بھی نہیں آکے سونے حسن بھوک لگی بھائی دیندار لوگ آئے انہیں صبر دیا حوصلے نہ من یتوکل اللہ فہو حسبہ اے سکیدے نہ زندگی گزاری انہیں ایک واری نہ شکری نہیں کی تھی وہ تیس گلتی شکر کر دیا شکر ہے سانو رب اپنا یار عطا فرمایا سانو اللہ اپنا حبیب عطا فرمایا سانو انہوں دی زیارت بھی ہوئی ہے تو انہوں دی غلامی میں نصیب ہوگی اللہ میرے پاک نبی دے غلام حضرت سلمان فرماتے ہیں جنہوں سارے آنگا رہا لو میں پھر لیا تو میں مسجد نبوی دے کوڑ آ گیا
ایک کو بوا رہ گیا سیدہ زہرا پاک میں پڑھا نہیں گیا پڑھا پورے مدینے پھریا تے اینڈ تے اوتھے آیا تے میرے دل وچ خواہش آئی کہ میں کسی اور جگہ تو حاجت پوری ہو جائے بالآخر جدوں کسے تھاں تو بھی نہیں ہوئی تے میرا دل میں بار بار آتا سلمان ہن اس بوئے تے چل کھا جی تو خالی آئے ہی کدی کوئی نہ میں منگتن لے کے اتھے آ گیا سوالی دروازہ کھٹکھٹایا سیدہ زہرا پاک گھر آئیاں آواز آئی کون ہے جی میں تہاڈا خادم سلمان ہاں فرمایا کی کرنا ہے سلمان جی ایک سوالی ہے ان کچھ پیسے چاہیے دینا روٹی چاہیے دیئے راشن چاہیے دے آپ فرماتی نے اچھا تھوڑا انتظار کر پورے گھر چوے خیات حضرت علی دے گھر بھی روٹی کوئی نہیں بولو پورے گھر روٹی کوئی نہیں اور بھی کوئی ایسی شے نہیں جڑی ان دے دیتی جاتی تھے او دا سوالی دا مقصد حل ہو جاتا سیدہ زہرا پاک ویکھیا میری ایک چادر آپ دی پئی سی اس چادر تے ٹانکے لگ گئے 12 پیوند لگے سن تو اڈی ساڈی دھی اسی اتنیاں اس گندے ماحول دے وچ اور اس معاشرے نے اتنا بگاڑ پیدا کر دیتا ہے کہ ایسی اپنی بیٹیاں دی ایسی تربیت کر دیتی ہے اپنی بیویاں دی اپنے گھر والیاں عورتاں دی کہ وہ ایک واری سوٹ پا لین تو آندیاں نے ہن دوجی یاری نہیں پڑھا انہوں برادری ویکھ لے سیدہ زہرا پاک جڑی چادر اتے لیندیاں ہیں انہوں 12 ٹانکے لگ گئے ہیں توجہ ہے جناب 12 پیوند لگے سن اور ٹھپ کے آپ نے رکھی ہے فرماندیاں نے سلمان شمول یہودیہ کپڑے دا کم کرتا ہے مدینے ان دے کوڑا میری چادر لے جی تو انہوں دیں تو انہوں آکھی ہے چادر گروی رکھ لے اے دے بدلے اس پیسے دے جا جدوں ساڑھے کوڑ پیسے بن پاؤں گے تین پیسے دے کے اپنی چادر واپس لے لوا تو وہ پیسے سوالی دے چھڑے واہ علی دے گھر آڑے ہاں تو اڈی شان تو صدقے جائے کیا گھرانا ہے نبی پاک دے گھر اللہ اکبر حضرت سلمان فرما دے میں چادر لے لئی لے کے شمول یہودی کو آ گیا جدوں نے چادر کھولی چادر تے ٹانکے نظر آئے پیوند نظر آئے او کہتے ہیں اے سلمان اس چادر نو کیویں گروی رکھانا چاہ رہے ہیں دی قیمت کوئی نہیں انہوں پیوند لگے ہوئے نے کی دیوا حضرت سلمان فرما دے نے میرے اتھرو آ گئے میں چادر پکڑی شمول نو کہہ لگے ہو یہودیہ اپنی زبان سنبھال کے رکھ لے تو نہیں جاندا اے چادر کنہ دیئے اسے کیا 10 کی دی چادر ہے اسے کیا سیدہ زہرا پاک دی چادر ہے شمول دے ہاتھ کمبن لگ گئے جسم کمبن لگ گیا چادر فوری رکھیے رکھ کے کہہ دے رہے اوہ سلمان اے تیرے نبی دی دھی دی چادر ہے ہاں میرے نبی دی دھی دی چادر ہے اسے کیا تسلی ہو گئی جس نبی دی دھی دی چادر نو 12 پیوند لگے ہون تے پھر بھی کوئی سوالی آ جائے جس سوالی خالی نہ موڑے میرا دل من گیا ہے چل مینوں نبی کو لے چل کلمہ پڑھا کے مینوں مسلمان کروا دے میں من گیا ماں اس نبی دی دی دیئے شان اس نبی دا کی مقام ہوئے گا بھائی صاحب گل دی بسم اللہ جی آؤ بھائی صاحب سمجھ آئیے گل دی کوئی نہ جس نبی دی دی دا مقام ہے اس نبی دا کی مقام ہے میں گیا او یہودیا تیرے واسطی گل نہیں گل وچ ہو رہے یہ ہو کیویں سکتا ہے بندہ پلیت ہوئے بولو او بھائی صاحب بولو توجہ کرو میرے حال بسم اللہ جی آجو آجو بسم اللہ آجو بندہ پلیت ہوئے تے او سیدہ زہرا پاک دی پاک چادر نو ہاتھ لا لوے بندہ پلیت ہے یہودی ہے چادر پاک نو ہاتھ لائے نے رب دی ربوبیت گوارا کر سکتی ہے بھئی ہون پاک چادر نو ہاتھ لانا نالا پلیت روے
رب آکھیا یہودیا تیرے نصیب چنگے تیرے کول سیدہ زہرا پاک دی چادر آئی ہے تے تو ہاتھ لا لینے میں رب گوارا ہی نہیں کردا جڑے میرے پاک نبی دی دھی دی چادر نو ہاتھ لائے تے پلیت روے نانا پلیتیاں دور انہوں ہی پاک کروا چھڑیا ہویا ہے ہو سکیا میں من گیا جس نبی دی دھی دی چادر نو 12 ٹانکے لگے نہیں تو پھر بھی سوالی آیا تو اس گروی رکھا کے سوالی خالی نہیں جان دیتی میرا یقین کامل ہے وہ نبی بھی سچا ہے تو خدا بھی سچا ہے اے نبی دے گھر والے اگر کوئی بھائی سمجھ سکتا ہے تو سمجھ سمجھڑ دی توفیق چل ہی دینی ہے نا بندیاں دے واسطہ روگ نہیں ہوتا اے خاندان رسول دے عظیم لوگ نے جنہ اینج کر کے وقت گزارے ہیں کمبلے آؤ جے او خواہش کرن تے جبریل جنت جو سیتے جوڑے لیا ہو کوئی کمی آنے جنت دے وارث نہ منہ چکڑ دیا ہے تیرا پوری کردا ہون نامی ٹانکیں آئیں چادرہ اٹھتے لگیاں اے امت مدسن آستے بھئی اے نہ سمجھنا کہ نبی پاک دے گھر والے دین اور شریعت دی پابندی نہیں کیتی جی میں ایسا کیتی ہے کوئی کر کے بھی کھائی نہیں سکتا امت دیاں دھیاں نو تبلیغ کیتی ہے سیدہ زہرا پاک نے وقت جی میں دا بھی ہوئے وقت اوکھا ہوئے یا سوکھا ہوئے نبی پاک دے دین اور شریعت دے تابع رہ کے زندگی گزارنی چاہیے اوکھے ویڑے بھی صدا اوکھے نہیں راندے تو صدا کوئی سوکھا بھی نہیں راندا توتی الملک من تشاء و تنزع الملک من من تشاء و تعز من تشاء و تذل من تشاء بیدک میرے مولا دی مرضی ہے جن اتھاں کر چھڑے جنی میں آتے جی تا واسطے میاں صاحب فرما دنے جیڑیاں گڑیاں یارو آپیں نہ چڑھن چڑھائیاں او گڑیاں اے اچیاں اڈیاں جڑیاں سائیاں پچڑائیاں عقیدہ رکھنے میں گڈی ہاتھ ڈور سجن دے تیج میں رکھے اونج رہنا واجب نہیں ہے شریعت اندر مندہ خسم نو کہنا بھائی صاحب ہے عقیدہ رکھنے تائیں سکیدے تو ثابت قدمی نال جی رہا عزیزو پھر آل رسول تے اوکھا ویڑا بھی آئے سیدزادے ہر دورے صبر تے استقامت نال ہر امتحان بھی گزر دے رہنے یہ کسے ویڑے امتحان آئے نبی دیاں پترہ امتحان نو پاس کیتا ہے سلطان العارفین سلطان باہو بولے تے آؤ فرما دے رہے وجہ ہے بھائی صاحب سبحان اللہ کہہ دے سلطان باہو بولے آؤ فرما دے جے کر دی علم وچ ہوندا تے سرنے دے کیوں چڑھ دے جو عالم آیا تے اگے حسین دے مردے کر دے آیا نبی دا تے پانی بدنا کر دے
ہر نظرانہ کر دے اللہ اکبر. بس ہے 2-4 منٹ مختصر خاموشی نہ میری گل سن لو. سبحان اللہ کبھی پاک نبی دیاں پتران تے اوکھا ویڑا آ گیا. سید ڈولے کوئی نہیں, سید گھبرائے کوئی نہیں. ہر اوکھے ویڑے تے سید استقامت دا پہاڑ بن کے کھلوتے رہنے. عزیزو 10 محرم دی سویر آ گئی. نبی دیاں پترانے اس سویر تے اپنے سارے پتر قربان کر دیتے. حسین پاک دیواری آ گئی. بہن نو ملن واسطے خیمے وچ آئے. کہندے نے بہن زینب عالیہ گھبرائی نہ ڈولی نہ, جویں تیرا پھرا امتحان وچوں گزر گیا ہے تیرے تے آیا ہویا ویڑا بھی گزر جائے گا. اے امتحان بھی نہیں رہے گا. اے جملہ جدوں حسین پاک نے بہن نال دہرایا ہے تے بہن بول کے آندی ہے ویرا جس علی دا تو پتر ہے اس سے علی دی میں دھیاں. جس نبی دا تو نواسا ہے اس سے نبی دی میں نواسیاں. جس ماں دا تو دودھ پیتا ہے اس سے ماں دا دودھ میں پیتا ہویا ہے. جس ماں دی گود چ تو جوان ہوئے اس سے ماں دی گود چ میں جوان ہوئیاں. ویرا خیر نہ جا, اللہ تینوں تیرے امتحان وچ کامیاب فرمائے. دنیا یاد رکھے گی علی دیاں پترا علی دیاں دھیاں نبی دے دین تے پارا دین دا حق ادا فرمایا ہے. بھائیو جے حسین تے ویلا ہے, حسین استقامت نال اس ویلے وچوں گزر گئے. یہ حسین دی بہن تے ویلا ہے, بہن بھی ڈولی نہیں, گھبرائی نہیں, واویلا نہیں کیتا, بے پردگی دا مظاہرہ نہیں کیتا. با پردہ ہوش و حواس دے نال اپنے نانے دے دین تے صبر و استقامت نہ وقت گزارے. عزیزو بزرگو نوجوانو, حسین جدوں اجازت لئیے بہن کھولو تے خیمے وچوں باہر نکل لگے کہ دھیے سید حسین دی جدا نا سکینہ ہے. قریب آ کے کہہ دیئے بابا کدے آسرے تے چھڑ چلے آئے میرا سخی غم خار بابا. اتیاں ہوندیاں ہی بڑیاں کرمال, نرم و نازک طبیعت, حساس طبیعت دیاں. تے اے او حسین پاک دی دھیے جدے بھرا قربان ہو گئے, جدے چاچو قربان ہو گئے اکھاں دے سامنے. تے جان دیا ہی جیڑا اس دھرتی میدان وچ گیا پھر واپس خالی نہیں آیا, شہید ہو کے آیا. کہن دیئے بابا تو ان پتہ ہے نا جدوں دی پیدا ہوئیاں ہوش سنبھالے میں تو اڈے سینے تے آرام کر دیا. اور اے سید حسین دی تھی پوری زندگی جڑی 6-7 سال درسہ گزاریا حسین پاک سینے نہ لاکھ رکھی. اللہ اکبر. دیا کہ حسین پاک دیا کپڑیاں دا پلو پکڑے پکڑے کے کہن دیئے بابا دیاں لئی پردیس بے بابلی تے پترا لئی جاگیرا چپرینا
کچھ نہیں کہنا اے دیاں دیاں تقدیرہ انہاں جملیاں تے اختتام کر رہے ہیں دی پلو پکڑے حسین گھٹنیاں دے بل زمین تے بہ گئے تے بہ کے دی نو سینے نہ لا لیا دی عرض کر دیے بابا کدے آسرے تے چھڑ کے جا رہے ہو ان کی دے سینے تے آرام کرانگی بابا نہ جاؤ دیدہ ہاتھ پکڑے ہے تے بہن دے ہاتھ چ پکڑا ہے حسین پاک الوداع ہوئے نے مختصرے وے نماز دا ویلا ہو گیا حسین تے تیران دی بارش ہو گئی یزیدیاں نے تیران دا استقبال کیتا ہے کوئی سینے چ لگیا کوئی کنڈے چ لگیا کوئی بازو چ لگیا ایک تیر حسین دی پیشانی وچ لگیا ہے حسین دا چہرہ خون آلود ہو گیا زمین تے تشریف لے آئے کہندنے ہو یزیدیو مینوں سجدہ ادا کر لین دیو شمر کمینہ نہ رکیا حسین سجدے وے سر رکھیا ہوئے شمر خنجر چلائے حسین پاک نو خیال آیا تے کہندے نے اے خاک کربلا تھوڑی نیمی ہو جا کدرے بھین نہ تکدی ہوئے بھیڑا کلوں کس دے پھرا برداشت نہیں ہوندے زمین نو حکم ہویا زمین نیمی ہو گئی حسین دی بہن نو پھرا نظر نہ آیا تے بہن کہن دی ہے زمین کربلا تو میرے کو پھرا منگے میں پھرا دے دیتے میں پتر بھی قربان کر دیتے میں بتیجے بھی دے دیتے تیرے کو کچھ نہیں منگیا میں نو میرا پھرا نظر نہیں آ رہا تھوڑی جی اچھی ہو جاؤ کربلا دی دھرتی تے جتے حسین پاک دی گردن اتاری گئی ہے مقتل گائے حسین او تو زمین نیوی ہے جتے خیمے لگے ہیں او تو کربلا دی دھرتی اچھی ہے عزیزو اے حسین دی بین زمین نو آکھے اچھی ہو گئی ہے پھرا زمین نو آکھے نیوی ہو گئی ہے تا میں بندیاں نو آنا طاقت ہوندیاں انہا زور نلایا تے من گئے سب رضائی دنیا تو اے پیاسے ٹر گئے دین دنیا دے سائی آخری جملہ عرض کر رہے ہوں جدوں یاران دی شام ہوگی سیدہ سکینہ رات اتھی ہو گئی ہے پپھی سنبھالے ہے دی نظر نہیں آئی خیمے جو تلاش کیتا ہے نظر نہیں آئی زین العابدین تیری بہن کتھے ہوئے امام پاک فرما دینے اے میری پپھو کتھے ہوئے گی بابے دی لاش تے کوڑ ہو سی سید زین العابدین خیمے وچو باہر نکلے ویکھیا تے دی باپ دی کندیاں تے سر رکھیا ہوئے سر رکھ کے نالے اتھرو نے سینہ تے تیرہ نال چھلنی ہویا موڈے تے سر رکھیا ہوئے تے باپ نال گلہ پی کر دیئے دھڑ حسین دا ہے وے سر کوئی نہیں موڈے تے دی سر رکھیا ہوئے تے گلے ہی پی کر رہی ہے کدے آسرے تے چھڑ چلے آئے میرا سخی غمخار بابا روندی روانگی ویران ہون یاد کر کے ہون کون کرے گا پیار حضرت گرامی قدر میرے بھائیوں میرے بزرگوں نوجوانوں ایک مختصر داستان ہے آل محمد دے ویڑے
یہ وہی جانتے ہیں جنہیں امتحان دیتے ہیں اساں تا بیان کرنا تو سن لینا یہ بیان بھی ایڈا سوکھا نہیں ہوندا سننا بھی ایڈا سوکھا نہیں ہوندا مختصر الفاظ دا چناؤ ہوندا ہے جو اسی تواڈی بارگاہ چرچ کرنے بہرحال قتل حسین اصل میں مرگ یزید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد اللہ کریم سن والے محمد دی مودت زندہ رکھے اور اس حالت موت نصیب فرمائے واخر دعویٰ الحمدللہ رب العالمین